دے کن دے اندر خود آزان پہ پڑھ دیو. مینوں انج لگدا ہے میرے آقا کہندے نے مینوں اپنے نواسے تے بڑا اعتماد ہے. میرے حسین دی جان جا سکدی ہے, نماز نہیں جا سکدی. اصل حسینی ہے بھی وہی, اصل حسینی بولو بولو, اصل حسینی وہی جڑا اسوہ حسین تے عمل کرنے والا. آج لوگ کہتے ہیں جی یزید شرابی سی, یزید فاسق سی, یزید فاجر سی, یزید فلاں جوا کھیلتا سی, فلاں کام کرتا سی, فلاں کام کرتا سی. تو میں کہتا پھر ویکھو صحیح نا بھی تہاڈے کام یزید والے نے کہ حضرت حسین والے. مطلب انسان کو خود غور کرنی چاہیے نا کہ اسی دعوے دار ہوں کہ اسی حسینی ہوں, تے پھر سانو اپنے کردار تے بھی غور کرنی چاہیے کہ ساڈا مقتدا ساڈا پیشوا اپنی زندگی دے اندر سامنے بچڑیاں دی لاشاں موجود نے, سامنے بھانجیاں دیاں بھتیجیاں دیاں جوان لاشاں موجود نے, بچے تڑپتے نظر آ رہے ہیں, خواتین خیمیاں دے اندر پریشان حال بیٹھیاں نے. لیکن حضرت امام حسین کہنے نے یا اللہ کر سارا تیرے رستے جو قربان ہو جائے پر میں تیرا سجدہ چھڈ, میں تیرا سجدہ نہیں چھڑ سکتا. صحرا تپدے صحرا دے اندر سامنے بھی حضرت امام حسین نے کوئی اپنی او مبارک پیشانی جنہوں کملی والے چوم دے, ایسی مبارک پیشانی کہ میرے محبوب صرف چوم دے نہیں بلکہ میرے آقا سونگ دے بھی نہیں. کسی نے کہا یا رسول اللہ بچیاں نو چومیا تے جاندا ہے لیکن سونگیا تے نہیں نہ جاندا. میرے محبوب نے فرمایا الحسن والحسین ریحانتایا من الدنیا, اے حسن و حسین دنیا دی اندر میرے واسطے جنت دے پھول نے. او جویں چمیلی نو سونگو تے چمیلی دی خوشبو ہوندی ہے, اگر گلاب نو سونگو تے گلاب دی خوشبو آندی ہے, حضرت حسن اور حسین نو سونگو تے جنت دی خوشبو آندی ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام حضرت حسین رضی اللہ تعالیٰ ہاتھ تے اٹھایا, گڑتی دیتی میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے. گڑتی سمجھ دیو نا جڑی بچے نو سب تو پہلے چیز کھلائی جائے چسائی جائے. لوگ کہندے نے جی میں تے فلاں بڑے عالم تو گڑتی دلواں گا, کیوں کہنے تاکہ میرا پتر بھی نیک ہو جائے. میں اپنی بچی نو فلاں اللہ دے ولی کو گڑتی دلواں گا, کیوں تاکہ میری بیٹی حیا والی بن جائے. تے حسین میں تیرے مقام تو قربان جاواں, نبیاں دا امام گڑتی دے رہا ہے. میں کہا یا رسول اللہ اج حسین نو گڑتی کس چیز دی ملے گی؟ کسے نو شہد دی گڑتی مل رہی ہے, کسے نو عرق شیری دی گڑتی مل رہی ہے, کسے نو جناب آب زمزم دی گڑتی مل رہی ہے, کسے نو کھجور دی گڑتی مل رہی ہے. میں 1400 سال پہلے حضرت حسین نو اپنے تصورات دے اندر دیکھیا. میرے محبوب دی زبان نبوت حضرت حسین دے لب مبارک نے, میرے آقا نے اپنی زبان نو حضرت حسین دے لباں تے رکھ دیتا ہے. مینوں انج لگدا ہے میرے آقا کہنے حسین اپنے نانے دی نبوت والی زبان نو چوس لے تاکہ تینوں کربو بلا دے اندر پیاس دی شدتاں محسوس نہ ہون گیاں. اے حضرت حسین میرے معزز سامعین, حضرت حسین جیسا کائنات سے کوئی پیدا نہیں ہو سکتا, جنہوں امام الانبیاء نے اپنے مبارک صرف ہاتھاں تے نہیں اٹھایا. احادیث دی کتاباں دے اندر پڑھو میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنے کندھیاں تے سوار کر رہے ہیں. حضرت ابو ہریرہ نے فرمایا میں رات نو نا عشاء تو بعد سردی دے موسم حضور دے دروازے تک دستک دیتی. حضور باہر تشریف لے کے آئے, میرے محبوب نے نا اپنی چادر دی انج بکڑ ماری ہے, حضور باہر تے انج بکڑ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمانے میں دیکھے چادر جنہ حرکت ہو رہی ہے تے میں اپنی گل تے بھول گیا. میں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مبارک چادر دے اندر یہ فقط چادر نہیں, یہ تے قرآن دی آیت ہے. میرے محبوب نو رب نے فرمایا یا ایھا المزمل, اے سونے کملی والے, یہ تے قرآن دی آیت ہے. حضرت ابو ہریرہ فرمایا یا رسول اللہ اس مبارک چادر دے اندر کی ہے؟
میرے محبوب نے نا ان چادر نو ذرا سائڈ تے کیتا تے حضرت ابو ہریرہ فرما رہے نے میں قربان جاواں دیکھیا حضور نے ایک سائڈ تے حضرت حسن نو اٹھایا دوسرے سائڈ تے حضرت حسین نو اٹھایا ہے۔ حضرت ابو ہریرہ نے فرمایا میں دل چ تہیا کر لیا کہ ابو ہریرہ انہاں دے نال ہمیشہ محبت رکھنی ہے جنہاں نو کملی والے نے اپنے سینے دے نال لا کے رکھیا۔ حضرت ابو ہریرہ اپنے زمانے دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ نوجوان نے ایک جنازہ پڑھ کے واپس تشریف لے کے آ رہے تھکاوٹ دی وجہ تو نہ بیٹھ گئے کہ حضرت ابو ہریرہ بھی آ گئے۔ حضرت ابو ہریرہ عمر دے اندر بڑے نے جلیل القدر صحابی رسول نے اور سب تو زیادہ احادیث دے مروی روایات کرنے والے حضرت ابو ہریرہ نے۔ حضرت حسین بیٹھے حضرت ابو ہریرہ نے نا اپنی چادر لئی حضرت حسین دے پیراں نوں صاف کرنا شروع کیا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرمایا چاچا جان ایک ہی کر رہے ہو تسی عمر دے اندر میرے تو بڑے ہو میرے باپ دے مقام دے ہو انہاں دی عمر دے ہو کیوں اس طرح کر رہے ہو؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ آپ نے فرمایا حسین میں دیکھیا کملی والے نو تیرے نال بڑی محبت سی میں اپنے دل دے اندر ہمیشہ یہی سوچیا ہے کہ حسن اور حسین دے نال محبت رکھنی ہے کملی والے نو انہاں دے نال بڑی محبت۔ میرے محبوب سجدے دے اندر بڑا طویل سجدہ بعض صحابہ نے کن اکھیاں نال دیکھیا حضور نے اتنا طویل سجدہ کیتا دیکھیا تے پشت مبارک تے نبوت تے کندیاں تے حضرت امام حسین کھیڈ رہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام سجدہ طویل کر دیتا۔ سجدہ میرے محبوب نے طویل کیتا تاکہ میرے نواسے نو تکلیف نہ پہنچے۔ کوئی انہاں بدبختاں نو میں کی کواں جنہاں کرب و بلا دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے اس مبارک نواسے نو اتنیاں تکلیفاں پہنچائیاں خدا دی قسم ہے بندہ سفر دے اندر ہوئے نا وہ تے بہت بڑی آزمائش سی عام بندہ سفر چ ہوئے نا تے گڈی خراب ہو جائے تے نال فیملی ہوئے نا چھوٹے چھوٹے بندہ بڑا پریشان ہوتا ہے تے جے بندہ سوچتا یار میں کلا ہوندا تے خیر سی میں کلا ہوندا تے کوئی گل نہیں سی میرے نال میری فیملی ہے میرے بچے نے تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ چھوٹے چھوٹے بچے بیٹیاں بیویاں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال نے لیکن حضرت حسین استقامت دے ایسے کوئی گرا ثابت ہوئے آپ نے فرمایا جو ہو سکتا ہے کر لو لیکن میں حسین حق تے ڈٹ چکے ہوں کوئی میرے پیچھے ہٹا سکتا نہیں میں جے